بھائی جان، شعر ہے کہ میتھے رب سائیں بخت سلامت رکھیا تاں اج سجن جدا نہ ہوندے۔ واہ واہ، شاباش۔ یا سانگے بنن توں پہلے جند کڈھ لیا، گل ہجر دے پھاہ نہ ہوندے۔ شاباش۔ تے میرے دکھ نوں اپنا سمجھن آلے انج لاپرواہ نہ ہوندے۔ کدھاں لا کے اجمل گل نہ روندا، سنجے وطن دے راہ نہ ہوندے۔ واہ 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 واہ۔ تے کہیں نال کھلو کے عشق نمازاں جس جس وی نیتیاں ہوون۔ شاباش۔ او دسو نال ایمان دے ملک خدا دا جے کہیں پوریاں کیتیاں۔ واہ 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 واہ، کیا اور اداں اجمل پھٹن دے پو بن ویندن، جداں اندر پلیتیاں ہوون۔ شاباش۔ بندہ مر مک ویندا اے اکھیاں توں، اکھیں جدن کنڈیتیاں ہوون۔ شاباش۔ تے گھٹی کائی ناہی کیتی نوکری دی، تاں وی ذہن بازاری رکھیوس۔ شاباش۔ مجبور نوں سک دیاں مرضاں دا ساری عمر آزاری رکھیوس۔ شاباش۔ تے اونوں پتہ ہئی اجمل کملا ہے۔ واہ واہ۔ کیتے قول وساری رکھیوس۔ او ڈھڈوں ہور دا ہئی مینوں نال رلا کے بس وقت گزاری رکھیوس۔ شاباش، کیا خوب۔ تے کر مرضیاں بے شک میں نہیں آہدا جو میرے سکھ تے چین ولا دے۔ شاباش۔ پر میرے جیہا لگدا کل کائنات اچ جے کوئی ہے تاں ہور وکھا دے۔ شاباش۔ اور میری حالت اجمل انج ہو گئی اے، تیرے سنگ دل پھٹن توں بعد اے، جو آپے ہسنا آپے رو پونا، گلاں کرنیاں نال ہوا دے۔ شاباش، واہ واہ۔ اور میں الف تے بے توں اتنا واقف ہاں اجمل، جتنا پہلی دے بال ہوندے ہن۔ واہ واہ۔ اس دی اکھیں نوں سمجھنا اتنا اوکھا اے، جیویں ریاضی دے سوال ہوندے ہن۔ شاباش۔